لکھاں کی حالات دی اتھ ہک میں، ہے بہوں گھبرائی ہوئی زندگی۔ مہربانی، شکریہ، شکریہ جی، شکریہ عاقب بھائی، مہربانی آکاش بھائی، شکریہ احسن بھائی۔ تیرا مصرع یار۔ لکھاں کی حالات دے اتھ ہک میں، ہو، سوری، ہے بہوں گھبرائی ہوئی زندگی۔ ہو گئی اے چور مصیبتاں وچ سکھاں نال نبھائی ہوئی زندگی۔ شاباش بھرا ٹوپی آلا، ستو آئی اے تے سر نوں ایں کریندا بیٹھا۔ بھئی لکھاں کی حالات دی اتھ جھک میں، ہے بہوں گھبرائی ہوئی زندگی۔ ہو گئی اے چور مصیبتاں وچ سکھاں نال نبھائی ہوئی زندگی۔ شاہ جی ارمان اے سجن وی سجن نہ رہے۔ او ہے یار ظفر بھائی، ہے یار ستائی ہوئی زندگی۔ کدی حسرت خاک سپرد ہو ویسی، پریشان ہڈائی ہوئی زندگی۔ مہربانی، شکریہ۔ بھائی ارمان مخلص بشر دی جھب، گئی ساں دی تسبیح ترٹ اے۔ مینوں حسرت اس نوں یاد کریندیاں پاؤ اکثر ویندی پھٹ اے۔ اور افسوس جو میریاں جذبیاں تے صدمات دی پائے گئی لٹ اے۔ میرے دل دا نگر ویران ہویا، میرا پھٹیا جدن دا جٹ اے۔ مہربانی، مہربانی جی۔ شکریہ آفتاب بھائی، میرے واسطے بہت مہربانی استاد جی، شکریہ بھائی جی۔ بسم اللہ جازو بھائی، نیازی بھائی، بہت میرے شکریہ جی، شکریہ شاہ جی۔ کیا بات ہے سر۔ شکریہ عاقب بھائی، نازش بھائی، بہت مہربانیاں۔ ڈاکٹر قمر عباس زمان، مہربانی جی۔ جی، جی، جی۔ شعر حاجی صاحب دی نذر۔ جی، حاجی صاحب، تہاڈی نذر شعر ہے کہ ارمان مخلص بشر دی جھب، او گئی ساں دی تسبیح ترٹ اے۔ مینوں حسرت اس نوں یاد کریندیاں پاؤ اکثر ویندی پھٹ اے۔ اور افسوس جو میریاں جذبیاں تے صدمات دی پائے گئی لٹ اے۔ میرے دل دا نگر ویران ہویا، میرا پھٹیا جدن دا جٹ اے۔ واہ بھائی واہ۔ مہربانی۔ بہت اچھے لکھاری، نہایت ادب نال گزارش کرساں بھائی غلام عباس بھٹی صاحب تشریف لایا من، اپنی عقیدت دے پھل نچھاور کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عقیدتاً شعر۔ کیا شان میں بتاؤں اس نور عین کی، مہربانی۔ کیا شان میں بتاؤں اس نور عین کی، ملتی مثال کب ہے زہرا کے چین کی؟ بڑی مہربانی۔ ملتی مثال کب ہے، مہربانی جی، زہرا کے چین کی۔ سجدہ کیا ہے ایسا حیدر کے لال نے، ممنون ہے شریعت اب تک حسین کی۔ کیا بات ہے، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ممنون ہے شریعت اب تک حسین کی۔ مخمور بھائی اک میرے کول نا جی مصائب سندے ہوندے ہن۔ ستویں دیاں ہن مک گئیاں تانگھاں تیری صغریٰ دیاں۔ بڑے شوق نال سندے ہن۔ ستویں دیاں ہن مک گئیاں تانگھاں تیری صغریٰ دیاں۔ بابا میں واہڈیاں ویکھیاں تہاتھوں مناں دریا دیاں۔ مہربانی جی۔ ہائے مقدر، ہائے مقدر، وین سن کے بھین دے، روندی رہی آں رات ساری کوکاں سن کبریٰ دیاں۔ چا کے ٹریوں توں جدن اصغر طرف میدان دے، بھل گئیاں ہن لوریاں ماں نوں لا الہ دیاں۔ چا کے ٹریوں توں جدن اصغر طرف میدان دے، بھل گئیاں ہن لوریاں ماں نوں لا الا دیاں۔ جیہڑے مثل مصطفیٰ نوں کھو کے ارمان ہے ساجی۔ واہ، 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 واہ۔ جیہڑے مثل مصطفیٰ نوں کھو کے ارمان ہے، ڈھائیں ہس کے سندے رہے ہن کلمہ گو زہرا دیاں۔ ڈھائیں ہس کے سندے رہے ہن کلمہ گو زہرا دیاں۔ جھڑ گئیاں پانی دے عوضے خاک توں مظلوم نے۔ چائیاں شاہ بہوں اوکھیاں باہیں عباس بھرا دیاں۔ چائیاں شاہ بہوں اوکھیاں۔ جھڑ گئیاں پانی دے عوضے بھائی خاک توں مظلوم نے۔ چائیاں شاہ بہوں اوکھیاں باہیں عباس بھرا دیاں۔ جگ لکھنی اے آپ حقیقت اپنی تے جیندے جگ توں جھیڑے وکھرے۔ جگ لکھنی اے آپ حقیقت اپنی، جیندے جگ توں جھیڑے وکھرے۔ اوندی چون تے جئیں آمین کیتی تے ہے سفر نکھیڑے وکھرے۔ ہر حال عباس جئیں سنگتاں دے ہن تارے بیڑے وکھرے۔ اے تاں حشر دیہاڑے پک لگسی کیہڑا نال تے کیہڑے وکھرے۔ مہربانی جی۔ تعزیت دا سب توں پہلے اک اپنے استاداں دا شعر۔ پھٹ گیاں دا صدمہ پھٹ بن ویندا ہے تے پھٹ تائب سہیڑنا پوندا ہے۔ پھٹ گیاں دا صدمہ پھٹ بن ویندا ہے، پھٹ تائب سہیڑنا پوندا ہے۔ نے پھٹ اگروڑیاں کھوٹ نکلدے، ہتھوں ہور اگریڑنا پوندا ہے۔ وگ گیاں دی تانگھ چ لتھویا بوہا، شامی رو کے بھیڑنا پوندا ہے۔ انج وسدے نین تے پسدا چولا، جھٹ بعد نپیڑنا پوندا ہے۔ کرے آن شفاعت رسول تیری، شالا رحمت دی سر تے چھاں ہووی۔ دعا ہے اپنے بھرا واسطے کردا پیا۔ کرے آن شفاعت رسول تیری، رحمت دی سر تے چھاں ہووی۔ جس آونی قبر انھیری وچ، اس سجن دا جبھ تے ناں ہووی۔ جئیں آونی قبر انھیری وچ، اس سجن دا جبھ تے ناں ہووی۔ بنے نوکر شام دے قیدیاں دا، بخشش دا ہڈکا تاں ہووی۔ ڈھیوی تھار رسول دے قدماں وچ، پیا ویکھ کے ٹھردا ہاں ہووی۔ مہربانی۔ جیندا جگر مثال پرون ہووے استاد جی، جیندا جگر مثال پرون ہووے، کدے ٹکدا ہے قطرہ ہنج دا۔ کدے ٹکدا ہے، جیندا جگر مثال پرون ہووے، کدے ٹکدا ہے قطرہ، مہربانی، کدے ٹکدا ہے قطرہ ہنج دا۔ ہے ذہن توں کدن دھیان ہٹدا، اس سجن دی مڑ آ ونج دا۔ ہے ذہن توں کدن دھیان ہٹدا، اس سجن دی مڑ آ ونج دا۔ کدے ہٹدا ہے وسدیاں دیساں تے، جیہڑا موجب بندا ہے رنج دا۔ بہہ کلیاں استقبال کریندا ہے، ہسڑاں دی چڑھی ہوئی جنج دا۔ بس بھائی، کیا بات۔ کمال آ۔ کیا خوبصورت۔